حضرت آدم کڈ بہشتوں 40 سال روایا ویکھو حضرت نوح نبی نے چیر دتا زکریا تائیں ساروں تے رکھ آری ایوب دے تن پائی بیماری کیڑ مصیبت پاری تے میرے آقا فاقیاں کولوں پتھر پیٹ بنا دے کیسو کسرا رب دے دشمن تے موج کر من باندے انج نہیں سمجھ آئی بسم اللہ الرحمن الرحیم ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی لہم مغفرۃ واجر عظیم قالوا سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ دریا گر دین ہے تو کنارے ہیں صحابہ چاند گر محمد ہے تو ستارے ہیں صحابہ میری ملت کو ذرا بیدار تو ہو لینے دو ہر قوم پکارے گی ہمارے ہیں صحابہ سامعین محترم ہما قسم دی حمد و ثنا تعریف کی بریائی بڑائی شہنشاہی اور بادشاہی اللہ سبحانہ و تعالی دی ذات بابرکات واسطے خاص لا تعداد انگنت بے شمار درود و سلام امام الحرمین امام القبلتین سید الثقلین امام اعظم رہبر اعظم مرشد اعظم آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پوری کائنات سردار میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدست قابل احترام بزرگوں بھائیوں دوستو اللہ مالک الملک دا بے حد شکر ہے اس خالق کائنات نے مالک ارض و سما نے اپنے خاص فضل و احسان نال اپنے گھر اندر عظمت صحابہ و اہل بیت سنن واسطے اپنے گھر اندر بیٹھن دی توفیق عطا فرمائی
مالک کائنات خالق ارض و سما، میرا تہاڈا مل بیٹھنا اپنی بارگاہ عالیہ اندر منظور و مقبول فرمائے، ساڑے واسطے نجات دا ذریعہ اور سبب بنائے۔ جن احباب نے آج دے اس پروگرام دا انتظام اہتمام فرمایا، محترم بھائی محمد دلاور دودی صاحب اور اونا دے سارے رفقا، ساتھی، نمازی، سامعین، اللہ پاک سب دیاں کاوشاں محنتاں اپنی بارگاہ عالیہ اندر منظور و مقبول فرمائے۔ سٹھیالے تو احباب بڑی محبت نال تشریف لے کر کے آئے نے، اور منڈے پنڈ تو احباب تشریف لے کر کے آئے نے۔ اللہ پاک سب دی حاضری اپنی بارگاہ عالیہ اندر منظور و مقبول فرمائے۔ میرے بعد انشاءاللہ خطیب دی شان مجاہد انتھک حضرت مولانا حافظ محمد عثمان شاکر صاحب حافظہ اللہ، جو کہ الحمدللہ تشریف لے چکے نے، انہاں دا انشاءاللہ جاندار شاندار خطاب ہوئے گا۔ میں بڑے اختصار نال چند باتاں اللہ دی توفیق نال عظمت صحابہ دے حوالے نال احباب دی خدمت اندر پیش کر کے اجازت چاہواں گا۔ معصوم ساؤنڈ سسٹم والے ساتھی تشریف لے آئے نے، بھائی عبداللہ صاحب آئے نے، اللہ پاک انہاں دی تشریف آوری نو بھی اپنی بارگاہ عالیہ اندر منظور و مقبول فرمائے۔ تساں گرمی دے اندر تشریف فرماؤ تو انشاءاللہ جدو عظمت صحابہ و اہل بیت انشاءاللہ سماعت فرماؤ گے تو اڈا انشاءاللہ ایمان تازہ ہوئے گا۔ نبی دے یاراں واسطے، نبی دے اہل بیت واسطے اپنے آپ نو چند منٹ حاضر کرو تو ساڈا بھی نام نبی دے وفاداراں اندر، نبی دے صحابہ نال پیار کرن والے اندر، نبی دے اہل بیت نال پیار کرن والے اندر انشاءاللہ آ جائے گا۔ اللہ نے ہر نبی نو ساتھی عطا فرمائے نے۔ اللہ نے جناب موسیٰ علیہ السلام نو بھی ساتھی عطا فرمائے۔ جناب موسیٰ علیہ السلام جدوں اپنے ساتھیاں نو لے کے نکلے، سمندر کنارے پہنچے تے جناب موسیٰ علیہ السلام دے ساتھی کہن لگے، موسیٰ اوہی کام ہویا نا، اگے دریا دیاں موجاں نے، پچھے فرعون دیاں فوجاں نے مروا چھڑے ہی نا۔ جناب موسیٰ علیہ السلام نے آسمان وال نظریں اٹھائیاں، اللہ میں اپنی قوم نو کی جواب دیواں؟ فرمایا میرے موسیٰ تیرے ہاتھ اندر کی ہے؟ اللہ آسا ہے۔ فرمایا وَضْرِبْ بِعَصَاكَ الْبَحْرَ، انہوں سمندر اندر مارو، مارنا تو اڈا کام میں رستے تیار کر دینا میں عرشاں والے رب دا کا۔ جناب موسیٰ علیہ السلام نے آسا ماریا، آج دی بولی اندر اللہ نے پانی تے موٹر وے تیار کر دیتی ہے۔ جناب موسیٰ علیہ السلام اپنے ساتھیاں نو لے کے پار گئے، جاندے ہیں قوم کہن لگی ایتھے سانو تپے مار چھڑے ہے، سانو سایہ چاہید ہے۔ اللہ فرماندے نے وَزَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامِ، اسی انہاں تے بدلان دا سایہ کر دیتا ہے۔ کہن لگے سایہ مل گیا ہے، سمندروں پار آ گئے ہیں، ہن سانو پانی چاہید ہے۔ اللہ فرماندے نے میرے موسیٰ وَضْرِبْ بِعَصَاكَ الْحَجَرَ، اپنے آسے نو پتھر تے مارو، فَانْفَجَرَتْ مِنْ حُسْنَةَ عَشَرَةَ عَيْنًا،
اللہ نے 12 چشمے جاری کر دیتے. کہنے لگے موسیٰ شام ہی مل گئی ہے, سمندروں پار بھی آ گئے ہیں, ہن سانو پانی پیا پیا کے مارنا ہے, اسی کچھ کھانا پینا نہیں. جناب موسیٰ علیہ السلام اللہ کی کرا قوم دا ساتھیاں دا کی کرا. فرمایا وَأَنزَلْنَا عَلَيْكُمُ الْمَنَّ وَالسَّلْوَى, اسی آسمان تو پکیا پکایا من سلوہ نازل فرمایا, کھا رہے نے موجہ کر رہے نے. ایک دن جناب موسیٰ علیہ السلام کہنے لگے آ پہاڑ دی پرلی سائڈ تے ایک قوم ہے او دے نال مقابلہ کر لیں. کہنے لگے فَذْهَبْ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا إِنَّ هَاهُنَا قَائِدُونَ. موسیٰ تو لڑ, تیرا رب لڑے, اسی لڑن جو گئے جی میں تسی بولن جو گئے نہیں, اسی لڑن جو گئے ماشاءاللہ بول پہ ہو نا, اسی لڑن جو گئے نہیں, اسی بس چوری کھان والے ہیں, جانا دین والے, اسی خون دین والے نہیں. تو لڑ, تیرا رب لڑے, اسی نہیں لڑ سکتے. اے موسیٰ دے ساتھی نے جدو میرے پیغمبر دے یاران دی واری آئی, جدو صحاب محمد دی واری آئی, جدو ابو بکر صدیق دی واری آئی, جدو عمر فاروق دی آئی, جدو عثمان غنی دی واری آئی, علی المرتضیٰ دی واری آئی, طلحہ سعید دی واری آئی, سعد و سعید دی واری آئی, عشرہ مبشرہ دی واری آئی, میرے پیغمبر 313 لے کے نکلے. کہنے لگے اے اپنی موت نو اپنے گلے لان جا رہے نے, پر اے میرے نبی دے یار نے. کہنے لگے سونے اسی موسیٰ دے ساتھیاں والی نہیں کرنی, جتھے تو اڈا پسینہ گرے گا ساڑا خون گرے گا, ساڑیاں جانا تو اڈے تو نشاور. اے ساتھی میرے پیغمبر دینے تے اللہ نے نا اینا ساتھیاں دا تذکرہ فرمایا. سننا ذرا اللہ پاک دا قرآن. خالق کائنات فرمان دینے رب العالمین دا قرآن اعلان کر رہے ہیں. اللہ فرمان دینے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم پہلی جڑی گفتگو ہوندی نا, پہلی جڑی تقریر ہوندی ہے وہ ذرا بندیاں نو سدھا سدھا کرن واسطے ہوندی ہے. ٹائم نال ذرا میرا ساتھ دیو تے میں اپنی گفتگو دا آغاز کراں کہ تے توانو ہی نہ کٹھیاں کر دیاں میرا وقت گزر جائے. اللہ اکبر. اللہ دے محبوب پیغمبر تے اللہ پاک نے قرآن نازل فرمایا. اندر تشریف لے آؤ قاری صاحب, اندر آ جاؤ. جتھے جتھے کسے دا اے بھی کم میں ہی کرنا ہے تو انہوں بھی اندر لے آؤ تشریف. اتھے آؤ, اے سٹیج بنایا ہے, اتھے آؤ. ماشاءاللہ اللہ تو آنا قبول. میرے وال توجہ فرمانا. خالق کائنات نے میرے پیغمبر دے یاران دا تذکرہ فرمایا. سننا درہ دل لا کے قرآن. اللہ پاک فرمان دینے ان الذین یغضون اصواتہم عند رسول اللہ اولئک الذین نمتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ وعجر عظیم. اب بول دے جانا دنہ دا دل تے ایمان تازہ ہندہ جندہ ہے. قرآن سن کے ذرا محبت دے پیار نل سبحان اللہ دین دے جانا. اللہ فرمان دے نے میرے پیغمبر دے کو رہن والے ان الذین یغضون اصواتہم عند رسول اللہ, جنہ نے اپنی آوازاں نو میرے رسول دیاں آوازاں دے سامنے اپنی آوازاں نو مٹھا رکھیا. اللہ فرمان دے نے اولئک الذین امتحن اللہ, پھر میں اللہ نے انہاں دا امتحان لیا. اللہ جی انہاں آوازاں نیچیاں بھی رکھیاں, پھر بھی تسی امتحان لیا. اللہ فرمان دے نے ہاں میں امتحان لیا. اور 26 چک مسجد بلال اندر آن والے ہو, اردہ گرتو آن والے ہو, کتاب و سنت دیو پروانے ہو. جدو لفظ امتحان آیا میں آسمان والے رب نو پوچھیا اللہ جی کنہ لوگاں دا امتحان لیا. اللہ فرمان دے نے میں انہاں دا امتحان لیا جڑے میرے محمد دے شگرد بنے. اللہ انہاں دا
دا مدرسہ کیڑا ہے انہاں دا نصاب کی ہے اللہ انہاں پڑھیا کی تے انہاں دا رزلٹ کی آیا ہے اللہ فرماندے نے میرے نبی دے یاران دا مدرسہ جدوں لفظ امتحان آیا پھر نبی دے یاران دے مدرسے دا تذکرہ فرمایا اللہ فرماندے نے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین میرے نبی دے یاران دا مدرسہ او مکہ پاک اندر ہے تے مدرسے دا نام بیت اللہ واہ اللہ میں تیریاں قدرتاں تو صدقے جاواں اللہ تیرے نبی دے یاران دے مدرسے دا پتہ چلے ہے تے مدرسے دا نصاب کی ہے اللہ فرماندے نے یعلمہم الکتاب والحکمہ انہاں دا کتاب انہاں دا نصاب میری کتاب تے میرے محمد دی تعلیم ہے اللہ تیرے نبی دے یاران دا جڑا استاد ہے او دا کی تعارف ہے اللہ فرماندے نے هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا اللہ فرماندے نے میرے نبی دے یاران دا جڑا استاد ہے نا او دا نام محمد الرسول اللہ اللہ تیرے نبی دے یاران نے جس مدرسے اندر پڑھے ہے او دا نام بیت اللہ اللہ تیرے نبی دے یاران نے جدے کولوں پڑھیا او دا نام رسول اللہ اللہ جو انہوں نے پڑھیا او دا نام کتاب اللہ عرشاں والے پھر امتحان کنے لیا فرمایا جی میں مدرسہ آلہ جی میں استاد آلہ جی میں نصاب آلہ امتحان لین والا بھی اولئک الذین امتحن اللہ اولئک الذین امتحن اللہ امتحان بھی میں رب نے خود لیا اللہ سونے چھبی چک والے سٹھیالے والے سدھواں والے اردا گرتوان والے منڈے پنڈ والے میرے کو سوال کر سکتے ہیں کاری صاحب پھر انہاں دا نتیجہ کی نکلیا رزلٹ کی نکلیا نبی دے یار پاس ہوئے کہ فیل ہوئے اللہ فرماندے نے انہاں نے فیل کی ہونا سی امتحان میں لیا نمتحن اللہ اللہ جی تسی امتحان کا دا لیا فرمایا قلوبہم میں انہاں دے دلان دا امتحان لیا تے دلان دے اندر لتقوی میرے ڈر تو علاوہ کچھ بھی نظر نہیں آیا اللہ جی پھر تسا انعام کی دیتا فرمایا اللہم مغفرت و اجر عظیم میں انہاں واسطے بخشش تے مغفرت دے اعلان کر دیتے نے میں گرا لانا چاہنا محبت دی گرا لانا چاہنا اور شگردی جنہاں نے پیارے دی کیتی اور شگردی جنہاں نے حاجی صاحب اور شگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری وچ نظارے دے بیتی شگردی جنہاں نے پیارے دی کیتی شگردی جنہاں نے مینو اپنے استاداں تے مانے تانوں اپنے استاداں تے مانے میں فلاں شیخ الحدیث دا شاگرداں میں فلاں مناظر اسلام دا شاگرداں میں جناب فلاں شیخ الحدیث دا شاگرداں اور میاں انہاں دی قسمت دے کیا کہنے جنہاں شاگردیاں اختیار کیتیاں نے تیرے میرے محمد دیاں اختیار کیتیاں نے اور شگردی جنہاں نے پیارے دی کیتی شگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری وچ نظارے دے بیتی نظارے دے بیتی نبی جی دے سونے دیوارے دے بیتی اور نبی جی دے ساتھی
او لیلان دے ساتھی نہاران دے ساتھی نبی جی دی فوجاں کے تاران دے ساتھی نبی دے صحابانو جو مندہ سناسی قسم اللہ دی جہنم نو جاسی کیونکہ اس گرد میرے مصطفیٰ دینے اللہ انہ دے بارے اعلان کر رہے ہیں ان الذین یغضون اصواتہم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ وَأَجْرٌ عَظِيمٌ میرا دل کردہ میں نبی دے یارن دا تذکرہ رب دے قرآن اندروں کرا کہ تے اللہ فرماندے نے محمد رسول اللہ والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکان سجداً یبتغون فضلا من اللہ ورضوان سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التورات ومثلهم في الانجیل کہتے اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون کہتے اللہ نبی دے یاران دا تذکرہ کر دیا اپنے قرآن اندر انج اعلان فرمان دینے اللہ فرمان دینے لقد رضی اللہ عن المؤمنین لقد رضی اللہ عن المؤمنین میں انہا مومنہ تے راضی ہو گیا اذ یبایعونکا تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم وعصابہم فتحا قریبا اللہ تو اڈانا قبول فرمائے مولانا زید رفیق سنگیڑا صاحب تسجید دی زینت نے توجہ فرمانا اللہ نبی دے یاران دا تذکرہ کر دیا کتے کہنا تائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون العامرون بالمعروف والناہون عن المنکر کہ اللہ فرمان ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ کہ اللہ فرمان اولئک هم المتقون کہ میرا مالک ہے اولئک هم الفائزون کہ میرا اللہ ہے اولئک هم المفلحون تے کتے طالب علم کوئے ہر چمن چمن ہر گلی گلی ہر نگر نگر ہر گلی گلی صدیق عمر عثمان و علی ہر چمن چمن تڑپ جاؤ ہر چمن چمن ہر گلی گلی ہر نگر نگر ہر گلی گلی صدیق عمر عثمان و علی ایک میرے نبی دا ہم سفر سن ایسا دا بابا ابو بکر ایک میرے نبی ہر بندے نو اپنے ساتھیاں تے مان ایک میرے نبی دا ہم سفر سن ایسا دا بابا ابو بکر جیڑا نبی نال پھر گیا گلی گلی
صدیق عمر عثمان و علی ایک میرے نبی دا یار پیارا جدا نا سن کے کم دا کفر سی سارا سونا عمر بہادر رب دا ولی ہر چمن چمن ہر گلی گلی صدیق عمر عثمان و علی ایک شرم حیا دا نسب العین عثمان پیارا ذنورین جدی بیت وی کیتی سونے علی صدیق عمر عثمان و علی حضرت علی رب دا شیر خدا حضرت علی رب دا شیر خدا جنوں لقب بھی ملیا اسد اللہ ایک رب دا ولی دوجا شیر جلی صدیق عمر عثمان و علی تے سستی نہ کرے آج 26 دے رہن والے ہو اردہ گرتوان والے ہو کتاب و سنت دے پروانے ہو اے چارے نے میرے نبی دے بیلی نہیں سستی کر گئے جے اے چارے نے میرے نبی دے بیلی فل غلاب نیوانگ چمیلی اے چارے ماشاءاللہ تو آنے پوری دنیا تے پیغام جانا ہے اے چارے نے میرے نبی دے بیلی فل غلاب نیوانگ چمیلی جیڑا من دا نہیں اینا چارانو شالا پٹ دا پھرے او گلی گلی نا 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 میں میں کیا میاں تو کہنا ہے امن ہونا چاہیے بالکل محرم الحرام امن دا مہینہ امن ہونا چاہیے میں کہنا امن ہوئے گا ابو بکر نو جنتی من امن ہوئے گا عمر نو جنتی من امن ہوئے گا عثمان نو جنتی من معاذ اللہ توبہ استغفر اللہ میں تو علی دی آڑ اندر ابو بکر نو گل کرے میں برداشت نہیں کرانگا میں جناب ابو بکر دی آڑ اندر جناب علی دی گستاخی کرا اے نہیں ہو سکدا جناب عمر دی آڑ اندر جناب حسن دی گستاخی کرا اے نہیں ہو سکدا جناب عثمان دی آڑ اندر جناب حسین دی گستاخی کرا اے نہیں ہو سکدا امی عائشہ دی آڑ اندر اما فاطمہ دی گستاخی کرا اے نہیں ہو سکدا تینوں میں 5 تن دا نام لے کے باقیاں تے تبرہ کرن دی اجازت نہیں پھر کمانگا علل اعلان کمانگا تو اٹھی وساطت نال پوری دنیا تے پیغام پہنچانا چاہنا کوئی ضرورت نہیں ایسے امن دی ایدے نالو چنگا کی ہے صدیق دی صداقت واسطے ہاتھ کڑیاں لگن ایدے نالو چنگا کی ہے عمر دی عدالت واسطے ہاتھ کڑیاں لگن ایدے نالو چنگا کی ہے عثمان دے حیا واسطے ہاتھ کڑیاں لگن ایدے نالو چنگا کی ہے علی دی شجاعت واسطے ہاتھ کڑیاں لگن ایدے نالو چنگا کیے امیر معاویہ دی سیاست واسطے ہاتھ کڑیاں لگن ایدے نالو چنگا کیے امی عائشہ دے دوپٹے واسطے ہاتھ کڑیاں لگن کہنا ہے جے عمل چاہنا ہے امن چاہنا ہے سب دا حیا کرنا پوے گا تو انو نال ملا کے کہنا چاہنا اے چارے نے میرے نبی دے بیلی اور فل غلابنی وانگ چمیلی جیڑا من دا نہیں اینا چارانو جڑا من دا نہیں چون یارانو شالا پٹ دا پھرے او گلی گلی
صدیق عمر عثمان علی ہے. میں سارے دی گل کراں بڑے وقت دی ضرورت ہے. آ پھر سن لے میرے پیغمبر دے ادنا تو ادنا صحابی دا کائنات اندر کوئی مقابلہ نہیں کر سکتا. حضرت سفینہ جا رہے ہیں رضی اللہ تعالیٰ نو رات پہ گئی ہے تے جنگل دے اندر رات گزارن لگے نے. اینجز نبی دا یار پہ ہے تے شیر جناب ببلیاں ماردہ آ رہے ہیں. جناب سفینہ دے کل جدوں آیا ہے واہ اللہ میں تیریاں قدرتاں تو صدقے جاواں. اللہ تو دسنا چاہنا ہے درندے بھی اہلاً سا بسم اللہ اہلاً سال ٹھلا جا نعرہ مارے نعرہ تکبیر اینج بندیاں طرح نعرہ مارو کی استاد جی مجمع چاہے نعرہ تکبیر اللہ اکبر اب جنانیاں طرح نعرہ بسم اللہ. اے میرے استاداں دی شفقت ہے اے میرے استاداں دا پیار ہے. اے مینو انہاں دے پیر دبان دا اللہ نے صلہ دیتا ہے دنیا تے. مینو اللہ نے اپنے استاداں دی خدمت دا صلہ دیتا ہے دنیا تے. ماشاءاللہ سٹھیالے دی بھی قیادت آگئی منڈے پنڈ دی بھی آگئی سدھوان دی بھی آگئی. پائی زید صاحب آئے انہاں دے نال پائی رضوان صاحب تشریف لے آئے. احسان الہی بندیشاہ صاحب آئے. حاجی محمد انور صاحب آئے. محترم جناب چودھری دلاور سنگیڑا صاحب جنہاں دی قیادت اندر آج دا پروگرام احتشام دیو آیا. اے میرا پتر عمیر آیا ماشاءاللہ. شہر اسلام میں نے ادھر آتے لین دے پترہ شہر اسلام آیا. شعیب گل ماشاءاللہ منڈے پنڈ دی جانی پہچانی شخصیت. محترم جناب اکرام الحق دیو صاحب جناب ابو بکر دیو صاحب احسان دیو صاحب انام دیو صاحب احتشام ماشاءاللہ پوری قیادت آئی. اللہ پاک سب دا آنا قبول. میں استادہ جن وعدہ کیتا سی میں جی جدو تسی آ جانا ہے میں تقریر ختم کر دینی بس میں مکان لگے ایک میرے پتر دی فرمائش ہے پوری کرنی ہے گل مکا دینی. جنگل دے اندر آمینہ دے لال دا پروانہ نبی پاک دا جانشار فدا کر شیر ببلیاں ماردہ آ رہے ہیں تے حضرت سفینہ فرمان دینے اور شیرہ کان کھول کے سن لے اکھاں کھول کے ویکھ لے انا صاحب رسول اللہ میں نبی پاک دا سیابی ایسا پتہ تو لے لے تیرے میرے کڑا بندے نے لے تو لے لے میں نبی پاک دا صحابی کوئی نہیں تسی پاویں اور دے تینے نبی پاک دا صحابیاں انا صاحب رسول میرے وال ویکھنا او چلو ویکھو تے صحیح پیسے تے حاجی دلاور نہیں دینے نے نا تسی ساڈے وال ویکھ نبی پاک دے صحابی کہندے نے انا صاحب رسول اللہ میں اللہ دے نبی دا صحابیاں. جنگل دا درندہ بھی بھائی صدیق صاحب جنگل دا درندہ بھی حیا کر رہے ہیں. اللہ اکبر. بھائی فاروق صاحب بڑا سونا سون پہ چلاندے توجہ فرمانا نبی پاک دا صحابی کہندا ہے انا صاحب رسول اللہ میں نبی پاک دا صحابیاں میں نبی پاک دا ساتھیاں اور جس دم شیر اٹھایا پنجا اور جس دم شیر اٹھایا پنجا طاقت رہی نہ کائی میں اصحاب رسول اللہ بس اتنی بات سنائی. الٹا شیر سلامی کر کے قدمہ دے ول آیا اتنا عدب درندے کیتا اور سن کر نام گرامی. الٹا شیر قدمہ دے ول آیا اور جنہیں مرید تمامی
کیوں نہ جنگل دے درندے حیا کر دے قرآن جو کہہ رہا ہے اولائک الذی نمتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم جنگل دے درندے بھی حیا کر رہے ہیں نبی دے یاراں دا کیوں نہ اسی نبی دے یاراں دے اسی نبی دے یاراں دا پیرا دئیے کعبہ دے رب دی قسم ہے میں اپنے استاداں دی موجودگی اندر علل اعلان کہنا چاہنا جب تک ساڈے منہ اندر زبان ہے ساڈے جسم اندر جان ہے اسی ابو بکر دی صداقت دا دفاع کردے رہاں گے عمر دی عدالت دا دفاع کردے رہاں گے عثمان دی سخاوت دا جناب دفاع کر دے رہاں گے علی دی شجاعت دا دفاع کر دے رہاں گے امی عائشہ دے دوپٹے دا دفاع کر دے رہاں گے حضرت امیر معاویہ دی سیاست دا دفاع کر دے رہاں گے انشاءاللہ جیڑا اے دے اندر آڑ آئے گا اسی انشاءاللہ زبانہ کھچ کے کتیاں گے پا چھڑن او انجی ہے وعدہ کرو پھر آ چکے انشاءاللہ تیار ہو نا نبی دے صحابہ دے دفاع واتے تیار ہو قرآن جو کہہ رہے ہیں اولئک حزب اولئک حزب اللہ آج پی ٹی آئی والا اپنے بندیاں کوئی گل نہیں کرن دیندا نون لیگ والا اپنے بندیاں گل نہیں کرن دیندا پیپل پارٹی والا اپنے بندیاں گل نہیں کرن دیندا مرکزی جمعیت والا اپنے بندیاں گل نہیں کرن دیندا جمعیت والا اپنے بندیاں گل نہیں کرن دیندا یوتھ فورس والا اپنے بندیاں گل نہیں کرن دیندا تے جڑی جماعت ہی میرے اللہ دیئے اولئک حزب اللہ نبی دے صحابہ کی دی جماعت نے اللہ دی جماعت ہے فرمایا اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون میری جماعت کامیاب ہے تے میاں اینا دے نام روشن ہوئے نے اینا تکلیفاں برداشت کیتیاں نے اینا قربانیاں دیتیاں نے اینا جانا نشاور کیتیاں نے تے میرے پتر دی فرمائش بھی پوری ہو جائے دنیا اندر تنگی دے اللہ نے کدے بھی فرعون نو ازمایا نمرود نو ازمایا قرون نو ازمایا حمان نو ازمایا ابو جہل نو ازمایا ابو لہب نو ازمایا جدوں میں ازمایا استاد جی کتے خلیل اللہ نو ازمایا کتے ذبیح اللہ نو ازمایا کتے کلیم اللہ نو ازمایا کتے اپنے محمد حبیب اللہ نو ازمایا دنیا اندر تنگی دے خاص پیارے یاراں کیسو کسرا رب دے دشمن لٹ دے نی موج بہاراں حضرت آدم کڈ بہشتوں 40 سال روایا ویکھو حضرت نوح نبی نے چیر دیتا زکریا تائیں سارو تے رکھ آری ایوب دے تن پائی بیماری کیڑ مصیبت پاری تے میرے آقا فاقیاں کولوں پتھر پیٹ بنا دے کیسو کسرا رب دے دشمن تے موج کر من باندے انج نہیں سمجھ آئی تے آجز مہندی سب دکھ سہندی احسان علیہ بندیشے دے ان جلدی لگن آلی اے دے نہیں لگن آلی اے دے نال دے ہندے لگن آلی اچھا چلو ایک فول بنا لمی ہے او دے واسطے
جڑا اجی نہ لیندہ ہوں میں ہوں نوانگا پوری سوشل میڈیا تے لا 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 ہو تو انہوں یہ بھی خوشخبری دئیے ماشاءاللہ اسی کہندے سے یا اللہ اس آنے لئی بندے شدہ بیاہ ہو جائے یہ دا ماشاءاللہ الحمدللہ نکاح ہو چکے ہیں تے جڑے انج دے کئی اڑے ہوئے نے اللہ سارے دے سدھے کر دے وے اوہ آمین کہہ دیو تو اٹھا کی جانا کئی ایتھے بھی کہندے ہونے نے مولوی جی ساڑھے پیو نو کتے کب ہونا ہے گال تے پھر گال بننی یہ دا ماشاءاللہ سدھا ہو گیا جڑے اڑے ہوئے نے اللہ سارے دے سدھا ہو جائے کیوں مہر ہم دعا کر دیتی ہوں اللہ نے کتے نہ کتے سدھا کر دینا انشاءاللہ اے آجد مہندی سب دکھ سہندی تے تاں تلیاں تے چڑھ بیندی تن من چیر چرا کر کنگی تاں زلفاں وچ بیندی تے رگڑے کھاندہ سب دکھ سہندہ سرما در در جانا جس کر کسے چاہتی نہ پائی اس کر کرے ٹکانا آجز ٹوپی سیون ویلے پائی اشرف آجز ٹوپی سیون بھائی اشرف دا نام رہ گیا آجز ٹوپی سیون ویلے ہندی لیران لیران سر پر عین مکان بناوے سر پر عین مقام بناوے ہر امیر فقیر وزیران قربانیاں دین تو بعد نام روشن ہوندہ ہے آج نام روشن ہے بلال دا بلال نے قربانیاں دیتیاں نے نام مٹ گیا ابو جہل دا نام مٹ گیا نمرود دا نام مٹ گیا فرعون دا جنہ قربانیاں دیتیاں نے اللہ نے قیامت تک انہاں دے نام روشن فرما دیتے نے اور انشاءاللہ آج 26 چک دے صدمت صحابہ و اہل بیت پروگرام دی وساطت نالے میں پیغام دینا چاہنا انشاءاللہ جب تک اس کائنات اندر اہل حدیث دا ایک ایک بچہ زندہ ہے اسی انشاءاللہ عظمت صحابہ بھی بیان کر دے روانگے عظمت اہل بیت بھی انشاءاللہ بیان کر دے روانگے اللہ دے حضور دعا ہے اللہ میری حاضری تساں احباب دی تشریف آوری اپنی بارگاہ دے اندر قبول فرما کے بھائی محمد دلاور سنگیڑا صاحب اینا دی آج دی کاوش اپنی بارگاہ دے اندر قبول فرما کے نجات دا ذریعہ اور سبب بنائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین جزاک اللہ قاری القرآن خطیب پاکستان حضرت مولانا قاری محمود الحسن ساکی صاحب حافظہ اللہ تعالی اللہ اور اس دے رسول دیاں باتاں آپ لوگوں کو سنا رہے سن توحید کی امانت ہے سینوں میں ہمارے توحید کی امانت ہے سینوں میں ہمارے آسان نہیں مٹا سکو گے نام و نشان ہمارا